یا یہ تو ود کے کیا تھی جدا ملک قائم امن کائنی پئی مردی خلقت بو کولوں مر گئے دے کار کفن کائنی گھر بیٹھے بم پہ دھوٹ ہیندن دھونار زنگال چمن کائنی او میں بردا وسدا سن گندا تو ڈورئی تیرے کان کائنی کر غیرت آخ امریکہ کو بند ملک دہشت گردی کر ساری غیرت کو پامال نہ کر سارے ملک دی نا بے پردی کر یا مولا سن مظلومیں دی سارے ملک اندہ کال آ گئے وہ کتنے حد تک پہنچ گئی ہے پیو پوت کو ویچن نال آ گئے ماں دھی کو بختو ویچ دیتے بن بھین دا ویر دلال آ گئے نہیں غیرت ابلی مسلم دی نہ رب کو اجن جلال آ گئے پے مسلم بھڑدن کرشیں تے توڑے ملک تے جیجھاں حال آ گئے ان دہشت گرجا بک کولوں جدا روٹی سستی مل پوسی اے دہشت گرجا مکھ ویسن مخلوق خدا دی کھل پوسی پھر حال عذاب روٹی دا این حال مہنگائی دا کیا تھی سی جائے چلکاں ویچن دانے لو ساؤت نبھائی دا کیا تھی سی جہندے پوترن چھوٹے کرن دے نہیں ہوں بیوہ مائی دا کیا تھی سی جہندا کوئی بنیاد دا مرلا نہیں ہوں اڑ پر بھائی دا کیا تھی سی جدا بختو خلقن مر پوسی تیری پیپل شائی دا کیا تھی سی تو خود بیٹھا ہی ایوان دے تیرے نال جواب دے بندے جنہیں فوٹو چوم کے باؤ ڈیتن کل چنگے ان اج گندے تو جدن دا گئی ایوان دے بخ مردی خل خدا پئیے کوہرام بخ دے ملک دے تیری شائی نظر وہا پئیے معصوم نہیں سمدے بک کولوں ماں چیک دے رات نبھا پئیے ادھرات اٹھدن ٹکور لو ماں منٹے نہ سما پئیے وال فجر کو گھر وچ اٹا نہیں نہ پیسے ہن نہ دانے ہن جیڑی ساگ تے پال پنی جائیے اندر دانے جتلے گانے ہن یہ جل نہیں سکتا دشمن کو یا سیٹ مندا احسان نہ کر اگے ملک تے قاتل بہو کیتن تو ملک دے بے نقصان نہ کر جو دے کلمہ گوئن کافر نہیں رائے مسلم دی جن جان نہ کر رے کتوا حملے ٹائے ہوں جے بود مرن دا وقت ہے حیرت نہیں جی میں ٹائے تا سمجھے ملک جکائی میں ٹائے دے وانگ پہ غیرت نہیں اللہ پاک قرآن چ نہیں آکھا یہود نصارے دشمن ہیں تے کو ڈالر دے دن ہاتھ چم دیں تے کو لگ دن پیارے دشمن ہیں امریکہ بھارا یورپ تا یہ ہائی موئی سارے دشمن ہیں تیرے سامنے آئے نہیں سو باری تو سوچ نظارے دشمن ہیں انہیں کل تو ہی نبی کیتے کارٹون چھپائے تا کیا کیتے جائیں کافر آکے کافر کو تا تو بسائے تا کیا کیتے اے شائع شر ہر ویلے نہ کہیں دی عام سلاماتے محفوظ غریب نہیں کہیں جاتے نہ جان جہاں سلاماتے توڑے ملک مسلمانے دا نہ مسلمان سلاماتے محفوظ مسیطہ اتقائنی نہ پاک قرآن سلاماتے نہ فوج محفوظ نظر دیے نہ پاکستان سلاماتے تیرے ملک تے چھا امریکہ گئے تو سوچ انجام دا کیا تھی سی تو تجارے یورپ بن باسیں مظلوم عوام دا کیا تھی سی یا یہ تو ود کے کیا تھی جدا ملک قائم امن کائنی پئی مردی خلقت بو کولوں مر گئے دے کار کفن کائنی گھر بیٹھے بم پہ دھوٹ ہیندن دھونار زنگال چمن کائنی او میں بردا وسدا سن گندا تو ڈورئی تیرے کان کائنی کر غیرت آخ امریکہ کو بند ملک دہشت گردی کر ساری غیرت کو پامال نہ کر سارے ملک دی نا بے پردی کر پیچھے نہ کھڑسیتا جھل گھنسوں اسا ملک محافظ جی دے آئے جائے نہیں نمار کرا کیتی اسا او ماری تھن پی دے آئے اسا بدر حنین بنا دے سوں اسا مسلمان سلی دے آئے جائے خیبر دا در پاٹ چھوڑے اسا اون دے نوکر تھی دے آئے اسا کئی ظالم کو جھک دے نہیں سر سانگ دی نوک تے نہیں دے آئے تو چھیڑ نہ ساکو جنگ کیتے یورپ یا ماجاں بھان دے سوں تیری کرسی تے گرجے تے جائے وقت ازانا آن دے